آپ دا رشتہ دار بھی ایسی لیکن آپ دا امتی آپ دی امت بھی شامل سی جدوں آپ نے سمجھایا گل کو نہیں منی انکار کیتا اللہ دے نبی دی شان وچ گستاخی کیتی دوستانی عزیز اللہ خالق کائنات نے زمین نو حکم دیتا ہے انہوں اپنے اندر دنسا گنج شکر رحمت اللہ علیہ فرماتے نے زمین دے اندر دنستا گیا پہلے طبقے تو گزر گیا دوسرے طبقے دے اندر داخل گزر گیا تیسرے طبقے دے بھی اندر داخل اتھوں بھی گزر گیا چوتھے طبقے دی مخلوق دے نال جدوں آمنا سامنا آیا انہاں پوچھیا کیڑا جرم کر کے آیا جدی وجہ تو اتنی بڑی سزا قارون اس وقت اس مخلوق نو دسن لگیا سمجھان لگیا میں اللہ دے نبی موسیٰ علیہ السلام دی گستاخی کیتی اس واسطے اتنی بڑی سزا دا حقدار ہویا اللہ دے نبی موسیٰ علیہ السلام دی گستاخی کیتی ہے انہوں نے میں نے سمجھایا میں گل نہیں منی اللہ نے میں نے فخسفنا بہی و بدار الارض اللہ فرماتا ہے زمین دھنس جا دھنستی گیا دھنستا گیا جدوں چوتھے طبقے چ پہنچیا تے اس مخلوق نے پوچھا نا اس وقت کہنے لگا میں اصل موسیٰ علیہ السلام دی گستاخی کر بیٹھا اس واسطے میں کوئی سزا لگی جو ہی دی زبان تے نام موسیٰ علیہ السلام آیا اللہ نے فرشتے نے فرمایا انہوں تھلے نے جڑا بند کر اتھے ہی رک جاؤ چوتھے طبقے چ رک جاؤ گنج شکر رحمت اللہ علیہ دی اکھاں چ اتھر ڈل گئے تو مریداں نے پوچھا حضور اس وجہ تو تسی کیوں روئے ہو قارون تے سزا لگی سی رب نے نبی دی مخالفت کیتی اس نے گستاخی کیتی زمین دھسیا تے رو تصویر فرمایا میں اس واسطے رویا کہ جدی زبان تے موسیٰ علیہ السلام دا نام آ جائے تے عذاب رک جائے بولو سبحان اللہ جدی زبان تے گستاخی بہت بڑا نالائق قسم دا انسان بنی اسرائیل دا بندہ او دی زبان تے اللہ دے پیارے نبی موسیٰ علیہ السلام دا نام آ گیا اتھے سزا نو موقوف کر دیتا گیا چوتھے طبقے تو تھلے نہیں جان دیتا فرمایا رک جاؤ کیونکہ اے دی زبان تے میرے پیارے نبی دا نام آئے تے گنج شکر فرماندے نے میں اس واسطے رویا وہ جدی زبان تے موسیٰ علیہ السلام کا نام آ جائے وہ دا عذاب اتھے روک دیتا جائے تے جدی زبان تے محمد مصطفیٰ کا نام آ جائے اس پیغمبر اس نبی اس کائنات والی میرے آقا علیہ السلام کا مقدس نام آ جائے جنہاں دے صدقے اللہ نے موسیٰ علیہ السلام کو مقدس تاج عطا فرمایا فرمایا اس محبوب دا اگر نام آ جائے تو پھر ان دے تے رب ذوالجلال یہ کتنی رحمت نازل ہوں گی پھر کیوں نہ پڑھیے نام محمد میٹھا میٹھا لگتا ہے مل کے پڑھ لو نام محمد میٹھا میٹھا لگتا اللہ کا نام بولو دونوں ہونٹ الگ الگ ہو جان کے گیپ آ جائے گا فاصلہ آ جائے گا نام محمد بولو دونوں ہونٹ ملتے جان گے ایک دوسرے نال پیار کرنے چمتے جان گے پتہ چلیا دوستانی عزیز جس نبی دا نام ایڈا با کمال ہے جڑی مخلوق اللہ تو دور چلی جائے میرا نبی انہاں نوں رب نال ملان واسطے آئے نام محمد کتنا میٹھا میٹھا لگتا لگتا